بسم اللہ الرحمن الرحیم شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم۔ وَإِذْ قَالَتْ طَائِفَةٌ مِّنْهُمْ يَا أَهْلَ يَثْرِبَ لَا مُقَامَ لَكُمْ فَارْجِعُوا۔ ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دی تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات ایکائی یکتائی کبریائی اللہ ملک العلام واسطے جڑا پوری کائنات دا مالک خالق رازق داتا گنج بخشے رنج بخشے لج پالے غریب نوازے، کائنات دے ذرے ذرے دا دستگیر، علی کل شیء قدیر فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، ان ربی قریب مجیب وہو الغفور الودود، ذو العرش المجید جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں،
ازل تو کلہ ہے، ابد تک کلہ رہے گا، اور کل قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی۔ درود و سلام امام کل ختم الرسل دنائے سبل امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار تیرے تے ملے دلا دی بہار جناب و سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس۔ صاحب اور ساتھیو، تو صحباب نو اس بات دا علم ہے، میری آواز کھول دے گلے نو بڑا پیندا، کہ میں سابقہ جمعہ شان و فضائل مکہ معظمہ دے موضوع تے پڑھایا سی، اور یقیناً تسا بڑے ہی توجہ دے نال میری گزارشات نو سماعت فرمایا سی۔ فلیکساں دے ذریعے تسا احباب نو آج دے جمعے دا بھی موضوع پتہ ہے، بیان ہی جس طرح پچھلا جمعہ تسی سنیا سی توجہ دے نال، آج دے اس مبارک اور مقدس جمعے دا بھی عنوان کامل استغراق دے نال مکمل یکجہتی دے نال میری گزارشات نو سماعت فرمانا ہے۔ میں جو گزارشات لے کے کھڑا ہویا اونے شان و فضائل مدینہ منورہ، میں شاید کے سابقہ جمعے بھی یہ دسیا سی کہ مکہ میرے نبی دے دادکیاں دا شہر ہے تے مدینہ میرے نبی دے نانکیاں دا شہر ہے۔ پیدائش میرے نبی دی مکے دی ہے، وفات مدینے دی۔ آئیے آج دے اس جمعے دے اندر میں تو آنو وجوہات دساں گا جنہ وجہ دی وجہ تو نبی علیہ السلام نو مکہ چھڑ کے مدینے جانا پیا، اور پھر جیویں ہی میرے پیغمبر نے مدینے چ پیر رکھے ہے، اللہ نے مدینے نو مدینے تو مدینہ منورہ اقرار دے دیتے ہیں، یعنی انوار والا مدینہ، نور والا گھر۔ اور آئیے اے مکے شہر دی بنیاد تو انہوں پتہ کنے رکھی سی؟ جدو حضرت نوح علیہ السلام دی قوم دے اوپر عذاب آیا ہے، نوح علیہ السلام دی قوم جیڑی ہے غرق ہو گئی ہے، حضرت نوح دے بیٹے دا بیٹا اپنے اہل و عیال نو لے کے، جدا نام امالکا بن سام بن نوح سی، امالکا نام سی ادا، اے اپنے بیوی بچیاں نو خاندان نو لے کے مدینے دی سرزمین تے پہنچی ہے۔ انہیں تھے آکے سب تو پہلے اگر کوئی گھر مدینے دی سرزمین تے بنیا تے امالکا دا بنیا، یہ خاندان نے پھر ایتھے مدینے دے اندر بڑے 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 قلعے بنائے، جنہ قلعیاں نو میرے نبی دے صحابہ نے فتح بھی کیتا۔ بھائی مانو صاحب اتنا آواز رہا سیٹ کر۔ اور دوسرا یہ تے امالکا دا خاندان آیا تے پہلی عیسوی دے اندر جدو رومیاں نے یہودیاں نو فلسطین چو کڈیا، ادو فلسطین دے وچوں یہودیاں دے تین بڑے بڑے گروہ، تین بڑے خاندان، تین بڑے قبیلے مدینے آ کے آباد ہوئے۔ پہلا قبیلہ بنو نذیر سی، دوجا قبیلہ بنو قریظہ سی، اور تیسرا تے آخری قبیلہ لوگوں بنو کینکا قبیلہ سی۔ بنو کینکا، بنو نذیر اور بنو
نذیر اور بنو قریظہ تین قبیلے یہودیاں دے قبیلے سن جڑے مدینے آ کے آباد ہوئے. ٹوٹل کنے خاندان مدینے چ ہو گئے؟ 4. ہن 5واں تے 6واں خاندان کدو آیا ہے؟ 450 ہجری عیسوی دے اندر جدو یمن دے اندر سیلاب آیا ہے تے یمن دے وچوں 2 قبیلے نکلے نے، اوس اور خزرج قبیلہ. اے اوس اور خزرج قبیلہ جڑا ہے اے بھی چلدا چلدا مدینے پہنچ گیا تے ایک قبیلہ اوس تے خزرج آ کے تھے آباد ہویا ہے. لوگوں اے 5 تو 6 قبیلے نے جڑے بنیادی طور تے مدینے دے رہائشی سن، اور آج بھی انہاں دی نسل، انہاں دے بیٹے پوتے پڑپوتے آج بھی انہاں دی نسل جیڑی ہے اتھے مدینے چ موجود ہے. اور یہی قبیلہ اوس تے خزرج انہاں پھر میرے نبی دیاں تابعداریاں کر کے وکھائیاں. توجہ یار میرے وال رکھیا سجے کھبے نہ ویکھو، جمعے دا ٹائم پہلے ہی بڑا تھوڑا ہوندا ہے. توجہ دھیان نال گل سننی. انہاں پھر میرے نبی دیاں تابعداریاں اچھی بولو کر کے وکھائیاں نے. اوس اور خزرج قبیلہ سی جنہاں سب تو پہلے میرے نبی دے ہاتھ تے بیعت کی تھی. اور آئیے آقا مکیوں مدینے کیویں آئے؟ قرآن نقشہ کھچ رہا ہے. مشرکین مکہ نے ایک میٹنگ بلائی ہے تے قرآن کی کہہ رہے ہے؟ اللہ اکبر. فرمایا ہے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان کر دیو وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ. فرمایا ہے میرے محبوب پیغمبر اعلان کر کے کہہ دیو جدو مشرکین مکہ نے کر کے میٹنگ بلائی نا، میٹنگ دے اندر بڑے بڑے وڈے چودھری بلائے نے تے نظریہ کی رکھے ہے، بنیاد کی رکھی ہے. اے جڑا محمد صلی اللہ علیہ وسلم اس میٹنگ دے اندر شیطان بھی ایک بابے دا روپ لے کے بیٹھا ہے تے ہم دیکھین اے جڑا محمد صلی اللہ علیہ وسلم اینو قید بھی کر کے ویکھ لیا ہے. اے دے مرید جڑے نے پھر بھی گھٹ دے نہیں، دن با دن ودے جا رہے نے، لوگ اے دا کلمہ پڑھی جا رہے نے، اے دے پیچھے لگی جا رہے نے. تے انج کرنے ہاں یا اینو جلا وطن کر دینے ہاں تے شیطان وچوں بول کے آندا ہے جلا وطن کیوں کرنا جے؟ انج کرو اینو جانو ہی مار دیو، اینو قتل کر دیو. کہہ کے شیطان چلا گیا تے آسمان تو آواز ہوندی ہے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا ایک میٹنگ نہ مکے دے اندر بہ کے کیتی ہے تے ایک میٹنگ میں رب نے عرش بری تے بہ کے کیتی ہے. ایک تدبیر نہ مکے چ بہ کے کیتی ہے، ایک تدبیر تیرے رب نے آسمان تے بہ کے کیتی ہے. اینا تدبیر کی کیتی ہے وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ او یخرجوکا، یا انو مکے جو کر دیو تے نہیں تے انو قتل کر دیو. وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ. اللہ فرماندے نے میرے محبوبہ اللہ جیڑا ہے اے سب تو اچھی تدبیر کرن والا ہے. ایک پلان تے ایک سازش نہ کیتی ہے، ایک رب آندے نے اسی سازش کیتی ہے. واللہ خیر الماکرین. اللہ فرماندے نے اللہ جیڑا ہے سب تو زیادہ تدبیر چنگی کرن والا ہے. اللہ دی ہن میرے لائق کی حکم ہے. فرمایا سونیا
مکہ چھڑ دیو تے مدینے چلے جاؤ میرے محبوبہ مکہ چھڑ جا جگاں دے پیر میں زیادہ اپنی بات نو طوالت نہیں دینا چاہتا رات دا وقت نہ قریشیاں نے نوجوان لڑکیاں نو تلواراں دے کے میرے نبی دے گھر دا محاصرہ کرا دیتا ہے آسمان تو آواز ہوندی ہے اے میرے محبوبہ اللہ تے تلواراں لے کے آگے نہیں اللہ تے قتل کرن واسطے آگے نہیں وہ لاہوریا قتل کرن والیاں تو مارن والیاں تو بچان والا بہتر ہویا کردا ہے بچان والا وڈا ہوندا ہے مارن والیاں تو اللہ تے قتل کرن دا ارادہ لے کے آگے نہیں آسمان تو آواز ہوندی ہے سونیا محبوبہ ایک ہاتھ دے اندر ایک مٹی دی بک بھر لو تے جدوں گھروں باہر نکلنا ہے میرے محبوبہ سامنے مٹی سٹنی ہے تے فلاں فلاں قرآن دی آیتاں پڑھنیاں نے اللہ اے مٹی جیڑی ہے اے تے صرف سامنے انو انا کرے گی فرمایا میرے محبوبہ تیرا کم مٹی سٹنا میں اس مٹی نو میں نہ دیاں اکھاں چ پا کے چاراں چفیریاں دے نوجواناں نو انیاں کر دیاں گا جگاں دے پیر نکلے نا جناب ادھروں مٹی سٹی ہے اے اندھے ہو جاندے نے آقا فرماندے نے میں نہ دی تلواراں دے تھلوں گزر جانا وہاں کسے نو پتہ ہی نہیں چلدا اللہ اکبر کبیرہ چل دے حضرت ابوبکر صدیق میرے نبی دے نال نے چل دے اگے غار گارے سور آیا ہے میرے نبی اس غار دے اندر چلے جاندے نے تے جدوں مکیوں نکلن لگے نا تے بیت اللہ تے نظراں پے گئیاں فرمایا بیت اللہ دل تے بڑا کردا سی تیرے اندر نمازاں پڑھاں دل تے بڑا کردا سی تیرے اندر قیام کراں دل تے بڑا کردا سی تیرے بھج کے طواف کراں چکر لگاواں دل تے بڑا کردا سی ایتھے رہ کے زمزم دا پانی پیواں دل تے بڑا کردا سی بیت اللہ تیریاں عظمتاں تیریاں عظمتاں تیریاں عزتاں دی صحیح طرح پاسبانی کراں لیکن بیت اللہ ایک گل کن کھول کے سن لے اے مکے والیاں نے اج مینوں ایتھے نہ رہن تے مجبور کر دتا وے نہیں تے دل بڑا کردا سی تیرے کول رہن نو جگاں دے پیر ہوئی جا رہے نے مکہ چھڑ کے غارے سور چ پہنچے نا حضرت ابوبکر صدیق نال نے میرا نبی 3 دن لاہوریا غارے سور دے اندر رہیا ہے میرے نبی نو روٹی پہنچان دا کم کنے کیتا ہے اگر کھانا پہنچان دی واری آئی ہے تے میرے صدیق دا کرانا کم آیا وے اگر سفر تے نال جان دی واری آئی ہے پھر بھی میرے صدیق دا کرانا کم آیا وے حضرت اسماء بنت ابو بکر رضی اللہ تعالی عنہا روزانہ روٹی پکاندیاں نے نبی پاک نو غارے سور چ پہنچا کے اوندیاں نے تے نالے مکے دے حالات دے نال میرے نبی نو جناب آگاہ کر دیاں نے حضرات چل دے نبی علیہ الصلوۃ والسلام غارے سور دے اندر 3 دن رہنا تے جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام تیسرا دن نے غارے سور چوں نکلے میں اپنی موضوع نو زیادہ طویل نہیں کرنا چاہندا چل دے صبح تو لے کے شام پہ جاندی ہے سفر کیتا ہے سفر کر کے میرے نبی تھک جاندے نے بھوک لگ جاندی ہے حضرت ابوبکر صدیق آندے نے سونیا محبوبہ بھوکاں لگ گئیاں نے آقا نے نظر سامنے اٹھائی دیکھیا سامنے ایک چگی ہے تے اس چگی دے کول جگاں دے پیر گئے نا تے جا کے میرے نبی نے آواز لگائی ہے کوئی اندر رہن والا اندروں ایک بی بی باہر نکلی ہے جدا نام معبد رضی اللہ تعالی انہا اے نبی اسلام ادو ہی قبول کر لیا سی جگاں دے پیرنج کر کے سما نو آندے نے نی اما اسی سفر تے ہاں کچھ کھان پین نو ہے ہی کہ نہیں تے مولانا نے کی نقشہ کھچیا ہے آندے نے کر کے منزل ایک جگہ تے پہنچیا نبی حقانی رستے اوپر تمبو اندر لاہوریا رستے اوپر تمبو اندر ڈٹھی ایک زنانی معبد نام صدامن سی مسکین نمانی کر دے
بکری بنی لاہوریا گھر دے وچ ایک بکری بنی لاگر درد رجانی ہے کچھ کھاون پیون کارن نبی نے عرض سنایا تے ماں کی آتی ہے صدقے جاواں کچھ نہیں حاضر صدقے جاواں کچھ نہیں حاضر مائی نے عرض سنایا اماں کہن لگی پترو کول تے کچھ نہیں تے میرا خامد بکریاں چران گیا ہے چرا کے آئے گا دودھ چو چو کے پلاواں گی اماں جڑی بکری بنی اے پترو اے بڑے سالاں تو بیمار ہے اے دودھ نہیں دیندی اے تے بڑے سالاں تو بیمار ہے میں کیا اماں بکری بیمار نہیں سی بلکہ صحیح مسافر دا انتظار پئی کر دی سی اماں چوندیاں اجازتاں تے دینا اے پترو تواڈے چہرے وینیاں تے حیران ہو جانیاں ایڈے سونے چہرے اج تو پہلے میں کوئی نہیں ویکھے تے تواڈیاں گلاں سننیاں پریشان ہو جانیاں میں آنیاں بکری بیمار ہے تسی آندے ہو ماں چوندیاں اجازتاں تے دینا لاہوریا جنگل بیابان ہے میرا نبی اے اماں وی کلی ہے میرا نبی اس اماں دے کولوں ایک بکری چوندیاں اجازتاں پیا منگدا ہے جنگل دے اندر دوسری ذات بھی اور کوئی نہیں جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دا کردار ویکھ لے میرا نبی اجازتاں پیا منگدا ہے تے جے اج دا کوئی پیر ہوندا نہ بکری رہندی نہ اماں اونچی بولو بولو تے صحیح نہ جلی رہندی نہ اماں رہندی بول دے نہیں یار جدوں تک پھڑیا نہ جائے اج دا پیر اصلی ہے جدوں پھڑ کتے پھر نکلی ہے انجی ہے نا ہے جی وہ تو نکلی سی وہ ساڈا کی لاگت ہے گا جدو جا کے ہاتھ تے بیعت کیتی سی وہ تیرا کوئی لاگت ہے گا نہیں اے پیران دا پیر بدر منیر اماں بھی کلی ہے بکری بھی کلی ہے نہ اماں نو کچھ کیا نہ بکری نو کچھ کیا اجازت منگی اماں کہن لگی اچھا پترا جا چولا پھر جا تو جو اینی ضد کرنا تے میرے نبی نے اس بیمار بکری دے تھنا نو ہاتھ لایا چھڑ گے تنگی فاقے سارے تے برکت شاہ ابرارا سارا ٹبر دودھ پیا پیوے لاہوریا سارا ٹبر دودھ پیا پیوے تے گزرے نہیں سال 18 نبی پاک نے ہاتھ لایا تھنا نو اے جڑی بکری دے تھن سکے سن اے دودھ ہو گئے فرمایا اماں کوئی بھانڈا تے لے کے آ برتن لے آندا ہے بھر گیا ہے نبی پاک نے آپ بھی پیتا ہے ابو بکر نو بھی پلایا اور اس اماں نو بھی پلایا پھر نبی پاک نے کیا اماں کوئی اور بھانڈا ہے ہی اماں کہنے لگی پترا لیانی حتیٰ کہ محدثین نے لکھیا ہے سارے گھر دے بھانڈے بھر گئے تے تھن بھی بھرے نے بھانڈے بھی بھرے نے تے ٹھڈ بھی اچھی بولو بولو تے صحیح بھرے نے جتھے نبی دی ذات ہوئے جتھے آقا دا پیر ہوئے اتھے خیرہ ہی خیرہ ہوندیاں نے انہیں تو نبی پاک نے اگے سفر شروع کیتا ہے اماں جڑی یہ کلمہ پڑھ کے مسلمان ہو گئی رات نو اس اماں دا بندہ آیا ابو مابد میں رات حدیث باقی پوری پڑھی لوگوں جی حیران ہو اے دا خامد گھر آیا آندا بھانڈے بھرے نے دودھاں دے نال بکری دے تھنا چ دودھ دے بکری تے بیمار سی اللہ اکبر ام معبد کوئی آیا سی گھر خوشبو بھی بڑی آ رہی ہے اللہ ساڈا پیر ہے جتھوں لگدا کئی کئی گھنٹے خوشبو آندی تے اج دے کسے پیر دا کرتا کسے سنڈے نو سنگاؤ بے ہوش ہو جاندا بول دے نہیں یار اللہ اکبر فرمایا ہاں ایتھے ایک بندہ آیا سی کلیا دسیا تے ابو معبد کہن لگا اے تے وہی قریشی نوجوان لگدا ہے جدیاں دھوماں مشرق تو مغرب تک پی گئیاں اللہ اکبر حق اللہ
ہن مکہ چھڑیا مدینے گئے نے میرا نبی مدینے پہنچیا تے جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام مدینے آئے نا تے جگاں دے پیر نے قباء دے مسجد قباء ایتھے حضرت عمر بن عوف دا قبیلہ جگاں دے پیر نے ایتھے قبیلے دے اندر آ کے پڑاؤ ڈالے ہے میرا محبوب پیغمبر 14 دن اس قبیلے دے اندر رہے نے 14 دن میرے نبی اس قبیلے دے اندر ٹھہرے نے تے نماز دا وقت ہویا جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام نو قبیلے والے کہن لگے سونیا محبوبہ سی مسجد واسطے جگہ دینے ہاں میرے نبی نے مدینے چ جڑی پہلی مسجد بنائی ہے او دا نام مسجد قباء رکھیا ہے مسجد بنائی نال ہی اللہ نبی پاک نے ہاتھ چوک لے فرمایا اللہ جیڑا ایتھے آ کے 2 رکعتاں پڑھے گا اللہ اونوں ایک عمرے جنہ ثواب عطا کر دویں نال ہی فرمایا اوے میرے صحابیو قیامت تک جیڑا بھی ایتھے آ کے میں اوتھوں ویکھ کے آیا نماز بھی پڑھ کے آیا اللہ تانوں سب نوں ملے جائے جیڑا 2 رکعتاں پڑھے گا آقا فرماندے نے انہوں ایک عمرے دا ثواب مل جائے گا تے جگاں دے پیر نے کر کے ہن مکے و مدینے دا سفر شروع کیتا ہے مدینے جناب عمر بن عوف دے قبیلے تو مدینے شہر دا سفر شروع کیتا ہے تے چل دیا راہ دے اندر بنی سالم دا قبیلہ آیا ہے جمعے دا دن سی جمعے دا وقت ہو گیا ہے چل دیا جمعے دا وقت ہو گیا ہے میرے نبی نے بنی سالم دے ایک قبیلے دی مسجد دے اندر جا کے نماز جمعہ پڑھایا ہے جمعہ پڑھان تو بعد میرے نبی اگے مدینے وال اترے نا تے جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام دی اونٹنی نو کدی کوئی صحابی پھڑدا ہے کدی کوئی صحابی پھڑدا ہے کدی کوئی صحابی پھڑدا ہے آقا فرماندے نے اوے مدینے والےو اے اونٹنی نبی دی اونٹنی ہے اے رب دے حکم نال چلدی ہے رب دے حکم نال رک جاندی ہے اینو نہ پھڑو جتھے جا کے رکے گی وہی میرا مقام ہوئے گا وہی میری جگہ ہوئے گی اللہ اکبر کبیرہ اے اونٹنی چل دی حضرت ابو ایوب انصاری دے گھر دے باہر آ کے رک جاندی ہے ابو ایوب انصاری غریب آدمی سن غریب آدمی سن او غریباں نال بھی محبت پانی چاہیے نبی دی سنت بول دے نہیں نبی پاک فرمایا سی 500 سال پہلے غریب جنت چ جان گے امیراں تو اگر اللہ تینوں غربت دیتی ہے پریشان نہ ہویا اور وہ لوگ جڑے آندے نے سی علماء جڑے نبی دے وارث ہیں تسی بھی غریباں نہ محبت پایا کرو اللہ اکبر ہن مدینے چ نماز دا وقت ہویا مسجد کوئی نہیں میرے نبی کدی کتے نماز پڑھ دے نے کدی کتے نماز پڑھ دے نے گویا کہ مسجد دی جگہ اچھی بولو نہیں میرے محبوب نے کر کے بنو نجار قبیلے دے نوجواناں نو بلایا سرداراں نو بلایا اے سردار آئے نا کہ آقا فرمان لگے مسجد دی جگہ کوئی نہیں مسجد دی جگہ چاہی دیئے جگاں دے پیر نو اے سردار کہن لگے سونیا محبوبہ ساڑا فلاں باغ پہ ہے اس باغ دے اندر تسی انہوں مسجد بنا لو جگاں دے پیر فرماندے نے اس باغ دی کنی قیمت لو گے ہم دے نے اساں قیمت تو آڑے کولوں نہیں لینی اساں دے قیمت ارشاں دے رب دے کولوں لینی ہے سونے قیمت تو آڑے کولوں نہیں لینی تسی مسجد بناؤ میرے نبی نے مسجد بنائی ہے کچیاں اٹھان دی تے کھجوراں دے چھپر دی چھت پائی ہے مسجد بن گئی نماز پڑھنی شروع کی تھی اللہ اکبر کبیرہ اے مسجد ابو بکر دے دور دے اندر ایسے طرح رہی ہے ایک دفعہ میرے نبی دے دور چ ودی ہے صحابہ جدو ود گئے صحابہ دی تعداد ود گئی جگاں دے پیر فرمان لگے ہوئے میرے صحابیو ان صحابہ ود گئے نے جگہ تھوڑ گئی ہے لہذا جماعت دے وقت پریشانی ہوندی ہے اے جڑا نال دا پلاٹ ہے اے لے کے مسجد دے اندر داخل کرنا ہے جڑا بندہ اس پلاٹ نو لے کے مسجد نو وقف کرے گا میں محمد نو جنت دے اندر ایک محل دی ضمانت دے دینا وا تے پلاٹ کنے لے کے دیتا ہے حضرت عثمان رضی اللہ تعالی
انہوں نے پلاٹ لیا ہے، پلاٹ لے کے میرے نبی پاک نو دے دیتا ہے تے نالے آکھیا سونیا محبوبہ ہن جنت دے اندر ایک محل رب کولوں تسی لے دیو۔ اے میرے عثمان نے 35,000 درہم دے اندر اے پلاٹ خریدیا وے، 35,000 درہم تے مسجد نو لے کے دیتا ہے، مسجد وسیع ہو گئی۔ حضرت ابو بکر دے دور دے اندر مسجد نبوی ایتھے ہی رہی ہے، یعنی جویں دی ہے سی نا نبی پاک دے دور چ اسی طرح دی رہی۔ اگوں میرے عمر دا دور آیا، عمر نے اے دے اندر لکڑی دے ستون لگا دیتے۔ اگوں میرے عثمان دا دور آیا، میرے عثمان نے ساکھو نامی ایک لکڑی جیڑی ہے ہندوستان چوں تواڈے اس پاکو ہند دے وچوں لکڑی منگوائی، اس لکڑی دی اس مسجد دی چھت بنائی، چھپر دی چھت نو اتار دیتا، لکڑی دی بنا دیتی، اور حضرات اگے چلیے۔ حضرت عثمان نے کام 29 ہجری دے اندر کیتا ہے، حضرت عثمان دا دور گیا۔ اگوں جناب کئی سال مسجد اسی طرح رہی ہے، کئی 100 سال اسی طرح رہی ہے جی میں میرے عثمان نے بنائی سی۔ تے جدو سلطان منصور سالے دا دور آیا، انہیں 678 ہجری دے اندر اس مسجد نو دوبارہ توسیع کیتا ہے، تے اے دے اوپر سبز رنگ دا گنبد جڑا نا نبی دی قبر دے اوپر سلطان منصور سالے نے لگایا، جڑا گنبد ویندے ہو نا سبز، اور بولو تے صحیح آج کل کئی مولویاں نے سبز گنبد تے بڑیاں جھوٹیاں کہانیاں بنائی۔ اللہ ایک مولوی لگا سی اگلے دن، اے جی نبی پاک کو سبز رنگ پسند تھا اس لیے صحابہ نے سبز گنبد بنایا تھا۔ وہ الو دے ہاتھ رکھیا، صحابہ دے دور سے ہے ہی نہیں سی۔ اور میں گل اپنے کولوں نہیں کر رہا، کوئی سمجھے پتہ نہیں اپنے کولوں کرن دیا۔ آؤ حوالہ نوٹ کر کے بے شک لے جاؤ۔ ایک گل جیڑی ہے حضرات، ایک گل سیرت النبی دے اوپر ڈاکٹر جناب ڈاکٹر دا نام اللہ اکبر اقبال ظفر صاحب نے کتاب لکھی، او دے اندر ایک چیزاں موجود نے، ایک تاریخ موجود ہے کہ گنبد جڑا نبی پاک دے بعد لگا ہے، نبی پاک کی صحابہ تابعین تبع تابعین دے دور تو بعد لگا ہے، یعنی 678 ہجری چ لگا ہے۔ اور اگے چلیے، مدینے دے فضائل کی نے، مدینے دی فضیلت کی ہے۔ جگہ دے پیر نے فرمایا سی جڑا بندہ مسجد نبوی دے اندر با جماعت نماز پڑھے گا، 50,000 نماز پڑھنے والی حدیث ضعیف ہے، صحیح حدیث سنو، جڑا بندہ با جماعت نماز مسجد نبوی چ پڑھے گا اللہ انہوں 27,000 نمازاں دا اجر عطا کر دین گے، کہ جڑا بندہ کلا نماز پڑھے گا اللہ 1,000 نماز دا اجر عطا کر دین گے۔ کلیاں نماز پڑھنا، اگر بندہ 2 نفل کلیاں پڑھ دے تو گویا اس طرح جیویں نے 2,000 نفل پڑھے۔ اور آئیے مدینے دے فضائل دے اوپر میں تانوں دسدا چلا، نبی پاک نے فرمایا سی مدینہ ایسی پٹھی ہے اے دے اندر کوئی برا آدمی نہیں رہ سکتا، اے دے اندر کوئی برا بندہ نہیں رہ سکتا۔ اور پٹھی کیویں دی ہے؟ آقا فرماندے نے جویں پٹھی لوہے نو زنگال تو صاف کر دیندی ہے، ایویں مدینہ جڑا بندے دے دل نو شرک تو صاف کر دیندا ہے۔ اور حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے ہیں کہ نبی علیہ السلام دے کول ایک آدمی آیا، آکے نے میرے نبی دے ہاتھے بیعت کی تھی، کلمہ پڑھے ہے تے بیعت کی تھی ہے۔ اے بندہ بیمار ہو جاندہ ہے، عرابی سی بڑا بیمار ہو گیا ہے، تھوڑے دن گزرے نا نبی پاک دے کول پھر آیا ہے۔ اور ایک قدرتی بات ہے جدو عمرہ کرن جائیے نا اکثر بندہ بیمار ہو جاندہ ہے، کئی دفعہ ایسا تواڈے تو بھی کئی نہ ہویا ہوئے گا، بندہ بیمار ہو جانا، اور بیماری جیڑی ہے تیرے گناہاں نو جھاڑ دی ہے۔ یہ بندہ جڑا بیمار ہویا بڑا کالا پی گیا، آندا سونیا محبوبہ کے آندا میری بیعت واپس کر دیو، جڑی میں تواڈے ہاتھ بیعت کیتی ہے نا میری بیعت واپس کر دیو، میں اسلام چھڑنا چاہتا۔ آقا فرمایا میں واپس نہیں کرنی،
چلا گیا. پھر آیا, سونے محبوبہ میری بیعت واپس کر دیو. آقا فرمان لگے نہیں میں کوئی نہیں واپس کرنی. دوسری مرتبہ بندہ چلا گیا واپس. اے بندہ مسجد نبوی چو نکلیا. آقا فرمان لگے میرے صحابہ جڑا مدینہ میں اے مدینے دے اندر معاہدی رہ سکتا ہے, مشرک واسطے اس مدینے چ رہنا انج جویں پٹھی چ لویا سڑدا. منافق تے مشرک بندہ بڑا اوکھا مدینے چ رہے. اور ایک حدیث اور سنو, جگاں دے پیر نے فرمایا, اما جی عائشہ فرماندیاں نے نبی پاک مدینے آئے, آقا بھی بیمار ہو گئے, ابو بکر بھی بیمار ہو گئے, بلال بھی بیمار ہو گئے. تے میرے نبی نے کر کے ہاتھ چک لے, اللہ ایتھے مدینے نو, اس مدینہ شہر نو اپنے مسلماناں میرے امتیاں واسطے اس مدینے نو بیماری نہ بنائی بلکہ نو شفا دا گھر بنا دے. اللہ جیڑا ایتھے آئے شفا لے کے جائے. اللہ اکبر. اور بخار مدینے چڑھدا ہے تے لت بھی مدینے ہی جاندا ہے. جڑے لوگ عمرہ کرن جاندے نے ایک دو دن بیمار رہندے بعد ٹھیک ہو جاندے. میں خود بھی بیمار ہو گیا جو مدینے گیا, بعد چ ٹھیک ہو جاندے. اور آئیے جگاں دے پیر نے فرمایا سی حضرت ابراہیم نے مکے واسطے دعا کیتی سی, اللہ مکے والیاں نو بغیر انصاف تو تے ایسا پھل دیں جڑا کسی اور منڈی چ نظر نہ آئے, بے موسما پھل دیں. تے اللہ مدینے والے واسطے میں دعا کرنا. ہن ایک شہر نو خلیل اللہ دی دعا لگی ہے تے دوجے شہر نو حبیب اللہ دی دعا لگی صلی اللہ علیہ وسلم. آئیے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا بندہ مدینے چ رہے گا, مدینے دی بیماری تے صبر کرے گا. نبی پاک دی حدیث سن لو, مدینے دی بیماری دے اوپر جڑا بندہ صبر کرے گا, مدینے دی بیماری دے اوپر جڑا بندہ استقامت اختیار کرے گا, مدینہ چھڑ کے نسے گا نہیں. آقا فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا, میں محمد اس بندے واسطے اللہ دی عدالت دے اندر جنت دی سفارش کراں گا. اور ایک حدیث اور سن لو, نبی پاک نے فرمایا ہے مدینہ جیڑا ہے اے دی حفاظت جیڑی ہے اللہ دے فرشتے کر دینے. اور مدینہ جیڑا ہے اے اسلام دا مرکز ہے, اسلام دا مرکز ہے. آقا فرماندے نے جویں شروع اسلام دے اندر لوگوں مسلماناں دی تعداد غربا دے اندر ہوندی سی, ہر غریب مسلمان سی. جگہ دے پیر فرماندے نے قرب قیامت بھی اس طرح ہوئے گا جویں سپ سمٹ کے اپنی بل دے اندر آ جاندا ہے, ایویں دین پوری دنیا تو سمٹ کے مکے تے مدینے جا جائے گا اور دین اپنی پرانی حالت دے اوپر آ جائے گا. یعنی جڑے مسلمان ہون گے او غریب ہون گے, جڑے مومن ہون گے او غریب ہون گے. حضرات اج بھی ویکھ لو, تینوں اسلام نظر آئے گا, تینوں دین نظر آئے گا تے غریباں دے گھر دے اندر نظر آئے گا. تینوں دین نظر آئے گا, غریباں دیاں فوتگیاں تے نظر آئے گا. تینوں دین نظر آئے گا, غریباں دیاں شادیاں تے نظر آئے گا. تینوں دین نظر آئے گا, غریباں دیاں خوشیاں تے غمیاں تے نظر آئے گا. کیوں؟ کیونکہ جڑا غریب ہوندا میرے دوستا, جدوں اے دولت ہوندی ہے بندے چ آکڑ بھی آ جاندی ہے. جدوں اے دولت ہوندی ہے بندہ اپنی انا بچان واسطے ایسے ایسے لہوریا کم کر جاندا ہے جنہ تو میرے نبی نے منع فرمایا سی تے میرے رب نے بھی جنہ کماں تو منع فرمایا سی. غریب بندہ جڑا نا وہ شادی کیویں کرے گا؟ چند بندیاں. اور یقین کرو اج دین ملدا ہے نا غریب دے گھر, امیراں دی نسبت اکثریت کہہ رہے. اگر امیر دی بیٹی جیڑی ہے او دا پردہ ویکھ لو تے غریب دی بیٹی دا پردہ ویکھ لو, تانوں خود ہی سمجھ آ جائے گی. تواڈے تے قریب ہی سوسائٹیاں نے جا کے دیکھ سکتے کتنا کوئی پردہ اوتھے ہوندا ہے. اور اگر غریب دی بیٹی گھروں نکل دیے پردہ نہ بھی کر کے فرض کو نکل دیا, برخا نہیں پا کے چادر لے کے نکل آئیے, اسی گلاں کسنے ہیں. تے امیر دی بیٹی نکلے او جی فیشن ہے, پھر کی ہوگی؟ ساڈے بھی دین دا شکنجا جڑا نا لاہوریا غریباں دے اوتے آ کے کسیا جاندا.
اور نبی پاک نے فرمایا سی غریب لوگ مسلمان رہ جان گے قرب قیامت، اور آقا نے فرمایا سی قرب قیامت مدینے دی حفاظت کون کرے گا؟ مدینے دی حفاظت کوئی انسان نہیں کرے گا، بلکہ مدینے دی حفاظت کوئی آرمی نہیں کرے گی، مدینے دی حفاظت کوئی دنیا دی فوج نہیں کرے گی، بلکہ مدینے دی حفاظت اللہ خود اپنے فرشتیاں دے کولوں کروائے گا۔ قرب قیامت دجال نے آنا ہے، اے دجال جدو قرب قیامت آئے گا، نبی پاک نے فرمایا عیر دے مقام تو لگ کے فلاں مقام تک اے دجال مدینے دے اندر داخل نہیں ہو سکے گا، تے جیڑا مدینے چ آ جائے گا وہ اللہ دی خیر چ اللہ دی رحمت چ داخل ہو جائے گا۔ اے دجال آئے گا، مدینے دے ارد گرد چکر لگائے گا، نبی پاک نے فرمایا کدی مشرق تو اندر آن دی کوشش کرے گا، کدی مغرب تو اندر آن دی کوشش کرے گا، فرشتے روک دیں گے، مغرب تو آئے گا پھر فرشتے روک دیں گے، شمال تو آئے گا پھر فرشتے روک دیں گے، جنوب تو آئے گا پھر فرشتے روک دیں گے، گویا کہ فرشتے نو احد پہاڑ دے قریب لے جان گے، تے اے دا منہ جڑا نا فرشتے شام وال پھیر دیں گے، اور اے شام دے اندر جا کے حضرت عیسیٰ دے ہتھوں قتل ہو جائے گا۔ یعنی مکے تے مدینے چ دجال بھی آ سکے گا نہیں۔ اور آئیے آگے چلیے، نبی پاک نے فرمایا جڑا بندہ مدینے والیاں دے نال دھوکھا کرے گا، فراڈ کرے گا، اس طرح دا نام و نشان مٹ جائے گا جی میں پانی دے اندر نمک پا کے انہوں مکس کر دیتا جاندا ہے۔ یعنی اگر مدینے دے کسے بندے نال دھوکھا کرو گے اللہ تہاڈا نام و نشان ہی دنیا دی صفحہ ہستی تو مٹا دے گا۔ اور حدیث نمبر 2 فرمایا جڑا مدینے دے اندر کوئی بدعت جاری کرے گا اللہ انہوں دنیا دے اندر ذلیل کر کے مارے گا، اور اتنا ذلیل ہو کے مرے گا نبی پر فرمایا موت دی تمنا کرے گا۔ اور اگے چلیے، حضرت ابو ہریرہ فرماندے نے مدینے دے رستیاں دے اوپر اللہ نے فرشتے بٹھائے نے، مدینے دے رستیاں دے اوپر فرشتے بیٹھے نے، تے جڑے فرشتے نے نا کام کیے، اے فرشتے اس مدینے دے اندر نہ ہی تون نامی بیماری آن دین گے۔ تون دی بیماری دا پتا جے نا، اے جڑی بیماری جنوں لگ دی ہو ایک دن تو زیادہ زندہ نہیں رہندا، فرمایا تون نامی بیماری نو اے فرشتے اندر نہیں آن دین گے، تے دوجی گل اے فرشتے جڑے نے دجال نو بھی اندر نہیں آن دین گے۔ حضرت ابو ہریرہ فرماندے نے اے دجال جدوں مدینے چ وڑن دی کوشش کرے گا اینو فرشتے مار کے احد پہاڑ تو بڑا کر دین گے۔ اور حضرت ابو ہریرہ دی ایک اور حدیث سن لو، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا سی ابو ہریرہ قرب قیامت انج ہوئے گا کہ قرب قیامت ایک اگ اٹھے گی، بصرہ دے وچوں اگ چلے گی، اے اگ جیڑی حجاز دی زمین دے اوپر اگ چلے گی، اتنی اگ لگے گی کہ اس اگ دے نال مدی بصرہ دے اندر اونٹاں دیاں دھونا بھی نظر آن گیاں۔ اللہ اکبر کبیرہ۔ جناب حافظ ابن حجر نے فتح الباری دے اندر لکھے ہے اے جیڑی اگ اے جناب 654 ہجری دے اندر لگی سی، اور اتنی پھیلی اے اگ اتنی پھیلی مدینے دے قریب ہی اگ لگی سی، اور اتنی پھیل گئی کہ لوگاں نے اس اگ دی روشنی دے اندر جناب مدینے دے اندر اپنی سواریاں دیاں اونٹاں دیاں گردناں ویکھ لئیاں سن۔ اور آئیے اگے چلیے، فرمایا آگ لگے گی پر وہ جڑی آگ ہے وہ کسے مسلمان کسے مومن نو نقصان نہیں پہنچائے گی۔ نقصان پہنچانا دور دی گل ہے، میرے محبوب نے فرمایا سی او اگ جڑی ہے کسے مومن نو گرم ہوا بھی نہیں لگن دے گی۔ اور حافظ ابن حجر نے لکھے ہے کہ اگ لگی نا تے مدینے دے لوگ کہنے لگے لگدا اساں بھی مر جانا ہے، اسی بھی سڑ جانا ہے۔ جدوں اے اگ والوں ہوا چلدی سی نا تے بندہ کی کام کے لو بن کے چلدی، لیکن اگ والوں ہوا ہوندی سی، مدینے دے لوگ آندے نے اس اگ دی ہوا
اینی اللہ ٹھنڈی کر کے بھیجدا سی کہ مدینے دے لوگاں نوں ٹھنڈ لگن لگ پئی، اتنی سردی، یعنی کہ مدینے چ گرم ہوا بھی نبی پاک دی دعا تو بولو نہیں آئے گی۔ اور آئیے اگے چلیے، آقا نے فرمایا سی مدینے دی ہر چیز دے اندر اللہ برکت پا دے، ہر چیز دے اندر اللہ برکت پا دے گا۔ اور مدینے دے اندر نبی پاک نے فرمایا ایک چیز ایسی ہے جی دے اندر ہر چیز دا علاج ہے سوائے موت دے، وہ کیڑی ہے؟ اجوا کھجور ہے۔ اللہ تانوں سب نوں بھی کھوائے، اللہ اکبر۔ اجوا کھجور دے بارے نبی پاک نے کی فرمایا؟ حضرت عامر بن سعد فرماندے نے نبی پاک نے فرمایا سی جڑا بندہ صبح دے وقت 7 کھجوراں اجوا کھاندا ہے، اے شام تک اگر زہر دا پیالہ بھی پی لوے او بھی دے تے اثر نہیں کرے گا۔ اور یورپ دے اندر نا، یورپ دے اندر تھوڑے دن پہلے نا ایک مناظرہ ہویا عیسائیاں دا مسلماناں دا، وہ ویڈیو بھی بڑی وائرل ہوئی۔ عیسائی مناظر نے کیا جی تواڈے نبی محمد نے فرمایا صلی اللہ علیہ وسلم جی اجوا کھجوراں 7 کھا لو زہر اثر نہیں کردا، تو اوتھے نا چھپکلیاں مارن والا زہر پیا، تو انہیں کیا بھی اگر تواڈا نبی جو سچا تسی آندے ہو آ زہر دی بوتل پئی ہے پی کے دکھاواں بھلا۔ ہن مسلمان مناظر اٹھیا پروفیسر، انہیں کیا ساڈا ایمان ہے کہ پوری کائنات غلط ہو سکتی ہے، نہیں غلط ہو سکتی، آمنہ دے لال دی زبان نہیں غلط ہو سکتی، اور ساڈا بھی ایمان ہے بولو ہو سکتی غلط؟ نبی دی زبان لا شک ہے، نبی دی ذات بے عیب ہے، اور یہ ساڈا عقیدہ ہے۔ انہیں کیا گل تیری ٹھیک ہے، یہ گل تے نبی پاک دی حدیث سے ماننے ہیں، انہیں کہا زہر پی کے دکھا، اے اٹھیا انہیں بوتل کھولی، انہیں کہا میں صبح 7 اجوا کھجوراں کھا کے آیا، انہیں کہا پی کے دکھاؤ پھر۔ اللہ اکبر، اس رب دے مجاہد نے ایک ہی گھٹ دے اندر ساری بوتل اندر، سچی گل جی، ویڈیو موجود ہے سوشل میڈیا تواڈے جو کئی بندے دیکھی بھی ہوئے گی، اور کہن لگے عیسائی نے نہیں بچنا، یہ آندا تسی آندے ہو میں بچنا نہیں، میں آنا میں مرنا نہیں، کیوں نہیں مرنا بھائی؟ انہیں کیا تواڈے زہر دی اتنی طاقت نہیں جنی میرے نبی دی زبان دی طاقت، اور آج بھی لیکچرار زندہ ہے، آج بھی اور لیکچرار زندہ ہے۔ اللہ ایسے مرد مجاہدہ نو زندہ رکھے۔ اور لوگوں آؤ اتنے کو حدیث سنا دے، ہن اجوا کھجور تساں کہنا ہے کتوں کھائیے، ایک تے پاکستان چوں ملدی نہیں، ملے بھی تے بڑی مہنگی ہے، آؤ اجوا کھجور دے برابر دا ایک وظیفہ دس دیاں، بولو دس دیاں وظیفہ پڑھنا نا انشاءاللہ۔ نبی پاک نے فرمایا جڑا بندہ صبح 3 مرتبہ بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء وهو السمیع العلیم، جڑا بندہ صبح فجر دی نماز تو بعد 3 مرتبہ پڑھدا ہے تے 3 مرتبہ ہی رات مغرب دی نماز تو بعد پڑھدا ہے، جدوں صبح پڑھدا ہے صبح تو لگ کے شام تک دنیا آسمان تو زمین دے درمیان جتنیاں بھی اللہ دیاں مخلوقاں نے، کوئی جند پرند کوئی چیز بھی انہوں نقصان نہیں پہنچا سکتی، تے جدوں رات نو پڑھدا ہے صبح تک انہوں کوئی چیز بھی نقصان نہیں پہنچا سکے گی۔ نبی پاک دی کلیئر کٹ دی سے۔ اور آؤ ایک وظیفہ اور سن، اگر یہ نہیں پڑھ سکتے بڑی مشکل دعا ہے، بڑی دعا ہے تھوڑی جی، تو پھر یہ پڑھ لو اعوذ بکلمات اللہ التامات من شر ما خلق، یہ بھی 3 مرتبہ پڑھنی تے کام یہ بھی ہوئی دیندی ہے۔ حضرت انس رضی اللہ تعالی کہہ دیو عنہ، حجاج بن یوسف نے نا میرے انس نو ہاتھ کڑی لائی ہے، سامنے کھڑا کیتا ہے، تے حجاج کہنے لگا انس میں تینوں قتل کر دیاں گا، انس مسکرائی جا رہے، حجاج کہنے لگا دماغی تو آلن ٹھیک ہی مسکرانا پیا سننے ہیں، استغفر اللہ معلوم، کہنے لگے حضرت انس تو آنا اے تلوار نہ تو مینوں قتل کرے گا، میں آنا اے تلوار تیری نے میرے ایک جسم دا وال بھی نہیں کٹنا۔ حجاج کہنے لگا میری تلوار نو زہر دی پان چڑھی ہے،
زہر دی پان آندے نے کہ جن دے اتے زہر دی لیپ کیتی ہوئے اور اس تلوار دا اگر ایک چیرا بھی لگ جائے نا تے بندہ نہیں بچ رہا تے تو آنا میرا ایک وال بھی نہیں کٹ سکے گی. اللہ اکبر. انس کہنے لگے مار کے ویکھ لے تو ایڈے اعتماد نال کیوں کہہ رہے ہیں؟ میرے انس کہنے لگے 10 سال نبی دیاں جتیاں سیدھیاں کر کے ایک ہی سبق سیکھیا ہے اور سبق کی ہے قل ان صلاتی ونسکی ومحیای ومماتی للہ رب العالمین. یہی سبق سیکھیا پوری زندگی نبی دیاں جتیاں سیدھیاں کر کے. تے دوجی گل لے وے میرے نبی دی زبان چ میں حدیث ایک بار نہیں 2 بار نہیں کئی بار سنی سی کہ جڑا بندہ صبح 3 مرتبہ بسم اللہ اللہ دی لائے ضرور پڑھدا ہے نا دعا 3 دفعہ شام نو پڑھدا ہے روح کائنات دے اندر کوئی چیز بھی انہوں نقصان نہیں پہنچا سکتی. تے حجاج میں اج دعاواں پڑھیاں نے فجر تو بعد اس واسطے تیری تلوار نقصان نہیں پہنچا سکتی. یہ حجاج اگاں ودیا تلوار مارن واسطے اللہ اگاں ہوندا ہے پھر پیچھے ہوندا ہے پھر اگاں ہوندا ہے پھر پیچھے ہوندا ہے. حجاج دے وزیر کہنے لگا ماردا کیوں نہیں؟ آندا کیویں مارا؟ انس دے موڈیاں دے اوتے اتنے اتنے بڑے شیراں نے منہ کھولے نے اگر میں مارن واسطے اگے ہونا او مینوں کھان واسطے پیندے. اے جے نبی دی حدیث دی صداقت نبی دی حدیث دی صداقت اور میرے مسلک دی صداقت. اور لوگوں آؤ اہاں تے اج نبی دے شہر مدینے نو گل مدینے دی کر رہے اسا گل کتے ہور نہ نکل جائے. اسی تے نبی دے شہر مدینے نو مذاق بنا لیا. ہریاں پگاں نے جڑے نے اے جدوں فون کردے نے سلام تے نہیں لیندے. اے فون کردا ہے آئیے نا السلام علیکم وعلیکم السلام. اے فون کراندے مدینہ اگلا آندا میٹھا. اے سلام انہاں دی مدینہ میٹھا. اور چول انسانہ مکہ کوڑا لگ دے مکے نے کی طرح بگاڑیا ہے بھائی. مکہ میٹھا نہیں بولو تے صحیح یار. عمرہ مکے چے حج مکے چے مدینہ ہی تے صرف میرے نبی دی قبر ہے. اور آؤ اللہ تو انو سب نو مکے بھی لے جائے مدینے بھی لے جائے. پھر میں کیوں نہ کہاں اللہ مانن نو جی کردا اے ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں مدینے دیاں. اللہ مانن نو جی کردا اے ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں مدینے دیاں. دل لگدا نہیں پاکستان اندر میری جان مدینے دی جان اندر. وعدہ ہو جائے میرے ایمان اندر جا زیارتاں پاواں مدینے دیاں. دساں مدینے دا کی لاہوریا دساں مدینے دا کی سونا کر کر سونا جی جی سونا. دل کھچ دیاں وانگ مشوقاں دے پیڈا بکریاں گاواں مدینے دیاں. آؤ پھر میرے کولوں سن لو پھر میں بات دا اعلان کیوں نہ کردا جاواں. اے شربت بزوری کس کم دا اے آ سن پسروری دے کولوں. اے شربت بزوری کس کم دا اے پانی پین والا زم زم دا اے. اللہ تو انو بھی زمزم دا پانی پلا دوے اللہ ایسے ہی سال پلا دوے. اے شربت بزوری کس کم دائے پانی پین والا زمزم دائے. مکے وچ جا کے پانی پیواں نالے کھجوراں کھاواں مدینے دیاں. اللہ مانن نو جی کردا اے ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں مدینے دیاں. اللہ پاک کو دعا ہے اللہ سانو سب نو ایسے ہی سال اپنے گھر دی حاضری نصیب فرمائے. واخر دعوانا الحمدللہ رب